آیا میں اپنے۔ تیری اتنی جرأت کہ توں میرے گھر اتنے بندے لے کے۔ اوئے بے غیرت، واجد، اس میری بہن دی عزت لٹی ہے، میں اس دی لٹ کروانی۔ اس طرح ساریاں سچ ہوندیاں۔ واجد، کہ تیرے گھر واجد، آئندہ واسطے میں تیرے گھر واجد نہ ویکھاں۔ اچھا۔ تے توں مینوں پسند آ۔ توں کون ہوندا ہے واجد نوں روکن والا؟ اوہ میرے بھرا دا دوست ہے، سمجھ آئی ہے نا؟ ایوب چوہان دا بھرا، ایوب چوہان دا، اچھو میرا ناں ہے۔ اسی چوہاناں نوں کی جانیے؟ اوئے ہتھ ہولا رکھ توں۔ بھائی نہیں سمجھ آندی۔ شاباش ہے، شاباش ہے۔ ایویں بنیندے جیویں بننے آں۔ اے جو دھڑ دی رڑی کڈھی کھلوتا ہے، بڑے ہالن وساخ دے دین، تے سیالا ہالن ہن آونا، اسے پٹھے بندہ ڈھیر ساری قلت ہوندی پٹھے دی وی۔ بھائیا، مڑ ہن پٹھیاں نوں پانی لگا پیا تے ہن دھڑ نوں ہتھ لا لیا جی۔ تینوں ہک سائیڈ توں لاویں ہتھوں۔ اے سائیڈ توں، پہلی سائیڈ توں کوئی جائے۔ کوئی ہتھ ہولا رکھ ادوں۔ بھائی نہیں سمجھ آندی نا۔ شاباش ہے بھائی، شاباش ہے۔ ایویں بنیندی جیویں بننیاں نے۔ اے روگ جیہڑا بنیا، اتھے ہی ویٹ چھڈ ہن۔ ایتھے۔ ایویں تے بھوں پورا کرنا تساں میرا۔ مڑ آکھیا جی مک گیا جی، ہن لایا او کدوں؟ مک جاوے تے مڑ مکنا۔ چال آ، چال آ، ہتھ مار کے پرلا وی چال آ۔ توں ایں کرو، درکھان نوں میں پیسے دے آیا تے جا کے وانگا بنیا پیا اوہنے تے او چا کے لایا۔ ایہدی ہن کائی نہیں حالات۔ ٹھیک ہے جی۔ بہانے روزانہ توں بڑا، کدی ادھر رسی گھت چھڑے نا، کدی پروں گھت چھڑے نا، وانگا چا کے لئی آویں آ۔ اب ہن چا لینا جی۔ او میرا بھرا جا کے چا کے لے آویں۔ دودھ دے گیا پیسے؟ کوئی نہ دے گیا۔ کوئی نہیں دے گیا؟ نہیں۔ او گتیاں توں نہ آکھیا پیسے دے جا۔ پٹھے گھت گھت کے ساڈی پٹی کے توں 1.5 لکھ روپیہ بنائی ودا، توں تے پیسے اس کوئی نہیں دتے۔ او پیا دا میں آپے صاحب نوں دے لے۔ اور چا لیا، بس کر ہن۔ چا لا۔ آ عمران بھرا، اورے ہوویں تھوڑا جیہا۔ نپ۔ ہور سنا بھائی عمران؟ بالکل ٹھیک ہاں جی، بہت توڑ پڑ پیا تھا۔ اے بس یار، شولا سارا دن تھک جاندا کر کر کے، ہک بندہ ہویا۔ میں اگاں کدے اگاں پچھاں وی جاونا آونا ہوندا ہویا۔ اے لے چھکو۔ اے ہن جاون ہن نہ دیویں۔ ہن کدے جاونا سو؟ اے وانگا چا کے لے کے آ گیا نا۔ ہاں۔ مڑ کوئی نہیں، سرولا ہے، اونج ہی اکھڑیا پیا سارا۔ اے اکھڑیا ہے یا وانگا؟ وانگا اکھڑیا ہویا ہے۔ کوئی نہیں دیا بھائی۔ گل بات ہی کوئی نہیں کمان والی۔ اے کوئی ہتھ ماریا ہے، سٹھی بنا ہے۔ ویکھیا نہیں، اے جو لایا ہی آ۔ ہٹ کے نوں واہویں آ۔ واہ تاں نہیں امو۔ میں آکھیا پہلے پانی دے لئی، موٹر سڑ گئی۔ موٹر جو تیری سڑ گئی آ۔ اودوں کماند وچ میرا ویکھے نا، بنے سمندری نہیں سے، تے موٹر سڑ گئی آ۔ میرے کول پانی منگ لیا۔ یار، پانی بھی کوئی نہ آئی، بس مڑ ایویں میں اینوں واہ واہ کے کھاد بھی کر کے۔ میرا تاں دل آئی پہلے اینوں پانی لا لئی امو۔ اتوں اینوں۔ اینوں سکے نوں پٹا۔ سکے نوں پٹا؟ ہاں، آ لگا جے پانی لیو ہی نا، آ جیہڑا گند کھلوتے، اس مڑ اٹھی جانا۔ اینوں سکے نوں پٹا چا، اتوں کھاد تے پانی لا سٹی، تے واتر تے کھا وے، اٹھیندا اس۔ نہیں، اللہ خیر رکھے تے مڑ تینوں پتہ ہی ہے، جے سر کھاد پانی ہو گیا، مڑ اس تے ڈھلاں تے کوئی نہ لاونی ہوئی۔ تے اچھا، توں کدے؟ میں تیرے ول ہی آیا ہاں، میں کہ کوئی کم آئی؟ کوئی نہیں، میں کہ جھٹ بننے آں۔ کوئی نہیں، خیر ہو۔ ہاں، میرا بھی تو ٹکڑا نہیں، بھی کوئی نہیں۔ تو کرنی دا۔ اچھا، انج ہے۔ اچھو جیہڑا ہے نا، لاڈڑا ہے اپنے گھر دا۔ میرے نال نہ راہ جاندی بوزت بنائی ودا، مینوں سمجھ ہی کوئی نہیں۔ چندا، پانی لایا ہے نا؟ کئی بندے نا راہ جاندا ساڑا بنائی ودا ہوندا۔ کی ہے؟ کی کر لینے نے؟ ساڑا بنائی رکھے نا، اپنا ساڑا۔ نہیں، نہیں، میں اینوں گل نہیں پئی لبھدی نا بھئی، وجہ کی ہے؟ وجہ کائی بھی نہیں ہونی، ایویں بہت زیادہ۔ میں یار، او جتھے ٹکرے اوہدا بھرا محمد یار، سلام دینا، عزت کرنا، تو مینوں ایں ویندا نا۔ جنہاں دی عزت ڈھیر کریوے نا، او بہت زیادہ ڈھیر بنائیندے نے۔ اے میں آزمایا ای۔ او میں تاں اتنے علاقے دے وچ نا، میرا تاں تیرے کانی روح بھونکدا ای کہ چلو اس کول جھٹ جا کے بیٹھ۔ یار بھرا ہے، بننا سچ جائے تے۔ اور لئی آ۔ کوئی نہ لوڑ پانی۔ نہیں پیو۔ کی حال ہے؟ ٹھیک۔ اور چاہ بنوائیں؟ چاہ کوئی نہیں بناونی۔ بھائی، میں جاواں؟ آ برتن لئی جا، کھلو ہی۔ دعا نا، اے لائن تبدیل کرنی ہے ٹریکٹر نوں۔ کوئی چھوڑ۔ اگلیاں نوں کی بنے؟ اگلیاں نوں کوئی رولا نہیں۔ اوہ ساندر جتنا ہوئے اتنا تھوڑا ہوئے۔ اوہ تے انجے گل ہی ہے۔ تے ایڈو میریاں چوا لے آ۔ مینوں کوئی توڑ ہے؟ اونج نال بناؤں۔ ہاں، میں جوڑا ہو جائے۔ کوئی نہیں جے مڑ کوئی۔ کوئی منگ کے لے جاوے نا، پچھوں آپ نوں لوڑ پے جاوے، مڑ ہتھ وج جاندا۔ اوہ تے انجے گل ہے مڑ میرے ویرا۔ بھائی، میں جاؤں گا۔ کھلو، وگ جاندی ہے برتن تے۔ ٹھیک ہے، میں مڑ جانا، میں جانا تے لنگھیاں ٹپیاں پر جٹ میرے بیٹھا کوئی ہو لیا کر۔ میں آئی ٹرے۔ میں جس ویلے این جاندا نا، میں وی او موٹر تے مستری سدن جاونا۔ تے جس ٹائم میں گیا نا، میں بھرا کول میں کل شامی آواں، میں پرسوں آ جانا۔ توں ہن کدے جاواں؟ او تینوں دسیا نا سرگودھے۔ تاں ہی تے تینوں ملن آیا میں، کل ٹکرنا کوئی نہیں، شامی نوں۔ تے رلے چلیے سرگودھے؟ نہیں، نہیں، گھر اکلا توں گھروں نہ نکلیا کر۔ اے لے چھوڑے، میں سمجھا۔ کوئی نہیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ میں مڑ ہن پرسوں شامی چکر لیساں تیرے کول۔ جے اگر ٹائم نال آ جاویں تے مڑ آ جاویں، مڑ پچھوں گھر ہی کلا ہوندا تے۔ نہیں، میں چکر میرا تے مڑ نکلن نہیں ہوندا۔ میں چکر نال او ویکھ جاویں آ توں، میں تینوں کال کرساں نا، آ کے ویکھ جاویں، بال لین تے۔ چلو، میں چکر لیساں نا۔ او چندا ہورا، باہر آویں نا۔ ہائے اللہ جی۔ بہہ۔ بازار تیکر کی ہوئے؟ بھائی، میں ہک گل تینوں کراں؟ کر۔ جیڑا اے چھوہر آیا نا بیٹھا، ہک تے تینوں پتہ ہے کہ ساڈے گھر کوئی بندہ نہیں آندا۔ اے جدوں وی آندا نا، مینوں ایندے توں ڈر لگدا ہے۔ تے جیڑیاں میریاں سہیلیاں ہن نا، او آہندیاں نے بھئی اے چھوہر جیڑا ہے نا، اے صحیح نہیں ہے، اے غلط ہے۔ اوئے، میرا بھرا ہے تے ساڈی واسطے چنگا ہے۔ ملخ جیڑیاں گلاں کریندا رہے، کریندا رہے۔ توں ملخ دی گل نوں چھڈ نا، توں اینوں گھر نہ لیاندا کر۔ ملخ دیاں گلاں تے لگنا کوئی نہیں، میرا بیلی ہے تے میرا بھرا ہے، کوئی رولا بھائی، مینوں ایندے توں ڈر لگدا، اینوں گھر نہ لیایا کر، تینوں میں کنی واری آکھی کھلوتی ہاں۔ چلو، میں بازار جاؤں ہاں تے کا شے لینی ہے؟ نہیں، میں کوئی شے نہیں۔ کوئی گھر دا سامان وغیرہ کوئی ختم ہویا؟ نہیں، مسالہ وغیرہ لئی آویں، باقی ہر شے پئی ہے۔ چلو، میں مڑ آمنا تے ڈرن دی لوڑ کوئی نہیں۔ نہ، نہ، اینوں گھر لیایا کر، بس میں تینوں آکھ چھڈی، مینوں ایندے توں ڈر لگدا ہے، مینوں خوف ہوندا ہے جدوں میں اینوں ویہندی ہاں۔ چلو۔ باہروں باہر ملیا کر، باہروں باہر ہی ایہو جیہے سنگتاں نوں رکھو۔ کل نوں سو وادھا گھاٹا ہوئے، اپنی من مرضی نہ کیتی کرو۔ مینوں پتہ ہے میں تیتھوں نکی ہاں، پر میری وی کسے گل تے غور کر لیا کر۔ چلو ٹھیک ہے، جا توں۔ باہروں باہر سنگتاں اپنیاں رکھو۔ ساڈے نال تاں چنگا، تینوں ایویں پتہ نہیں کی اس وچ برائیاں دسیندیاں۔ السلام علیکم۔ وعلیکم۔ چوہان صاحب، کیوں پھٹیاں ہوئیاں ویندے ہو؟ میں جس لگدا میں ترے چار واری اگے وی محسوس کیتا ہے۔ خیر تاں ہے؟ مینوں گل دس تو۔ جی، جی۔ ہک ان بندہ تے ہک ساجرے آمدا کہ ہک توں مینوں چنگا نوں لگدا تے ہک توں میرے راہ تے کھلو کے مڑ الٹا سلام دینا، چڑا کرنا، تینوں کی وجہ میرے نال؟ ایہو ان بھاوت ہی میں تہاڈے توں پچھاں بھئی تہانوں میری ان بھاوت کی ہے؟ یار، تینوں کوئی ٹینشن میرے نال؟ نہیں۔ کوئی کسے قسم دی؟ نہیں۔ میری مرضی میں تینوں بلاواں، میری مرضی میں تینوں سلام دیواں۔ میں تاں حضرت دا سلام دتا، تہانوں تکلیف؟ یار، میں نہیں قبول کردا تیرا سلام۔ ایہدے کول رولا ہے تینوں کسے قسم دا؟ بھائی، کسے وجہ توں ناراض ہیں تاں مینوں پتہ لگنا چاہیدا نا۔ بھائی، مینوں تیری شکل ہی نہیں دو اکھیں بمدی۔ ایہہ تاں میرے ناراضگی تاں ناراضگی رہ گئی۔ ایہہ تاں ہن میرے وس وچ نہیں بھئی اپنی شکل تبدیل کرا لواں۔ تے چلو گواڈی آسے۔ اگاں واسطے نا میرے راہ دے وچ نا دخل اندازی نہ دتی کر، جے میں کھلوتا ہاں تے میں سلام نہ دتا کر۔ آ بیل مجھے مار۔ ٹھیک ہی ہے۔ چلو، ایہدے اندر کی وٹ ہو سکدا ہے؟ سوڑ لینا۔ السلام علیکم جی۔ سلام دا جواب توں مینوں نہیں دتا۔ سلام دا جواب میں تیرا کیوں دیواں؟ تینوں پتہ کہ میں عام بندے نوں سلام کدے نہیں دتا۔ تے سلام پتہ میں تینوں کیوں دتا ہے؟ کہ تیرے گھر واجد ہوندا، آئندہ واسطے میں تیرے گھر واجد نہ ویکھاں۔ اچھا۔ تے توں مینوں پسند آ گئی۔ توں کون ہوندا ہے واجد نوں روکن والا؟ او میرے بھرا دا دوست ہے، سمجھ آئی ہے نا؟ ایوب چوہان دا بھرا، ایوب چوہان دا، اچھو میرا ناں ہے۔ اسی چوہاناں نوں کی جانیے؟ تینوں نہیں نا پتہ لگا لینا، تے میں اج ضد کر لئی ہے۔ کیہڑی شے دی توں ضد کیتی ہے؟ توں میری ضد ہے، توں۔ میں تیری ضد آں؟ توں میری ضد ہے۔ اللہ دی شان ہے، راستہ میرا چھڈ کے تے میرے نال تمیز دے دائرے چ رہ کے گل کریں۔ تینوں پتہ ہے میں وسیم دی بہن آں، تے اونوں وی عزت بڑی پیاری تے مینوں وی بڑی عزت پیاری ہے، سمجھ آئی ہے نا؟ جے توں کل اس ٹائم ایتھے نہ آئی نا، وے چل وے پراں۔ تے میں توڑ تیرے گھر آ جاونے۔ چول انسان، تیری جرأت کیویں ہوئی میرے نال ایہہ گل کرن دی؟ نہ آئیں، میں تیری پابند آں؟ چول انسان، پچھے ہو۔ اوئے چل اے، چول۔ توں جتنے وی ایتھے مسکریاں مار کے وگ جاویں نا، تے پچھا تیرا میں کوئی نہیں چھڈنا۔ تے بھاویں مینوں سر ہی لاہنا پے جاوے۔ کوئی نہیں، ٹریکٹر والا ہی دسن۔ او میں گھر گیا۔ ہاں۔ تے انہاں مینوں آکھیا ایہہ نکلیا ہے۔ تے مینوں اللہ دی قسم تسلی ہو گئی، میں کہا کماد کول ہی ہونا۔ میں اوڑے لیندے نویں۔ اوڑے لیندے۔ کیوں کھلوتے ہیں؟ ٹریکٹر والے دی انتظار وچ کھلویا۔ ہاں۔ بھئی آوے تے کدے وہائیں۔ تے کوئی نہیں اجے آیا۔ اوڑے لیندے نویں۔ اونوں فون کر ہاں۔ تے ہلا ہی نہ پیا ہوندا لیون۔ او وی لیندا۔ تے گل سن، آپ والے سے تم۔ تے تیرے نال ہک ہور گل کرنی ہے۔ جھکدا کیوں پیا ہے؟ کی رولا ہے؟ اگلے دن گھر نہ آیا۔ ہاں۔ بہن میری آہندی آئی کہ اس بندے دی اکھ ہی نہیں ٹھیک تے مینوں اس توں بہوں ڈر لگدا پیا۔ میں آکھیا، نہیں، میرا بھرا ہے، میرا بیلی ہے۔ میں آکھیا، ڈرن دی کائیں لوڑ، آکھے میریاں سہیلیاں مینوں آہندیاں ہن، بندہ نہیں ٹھیک۔ تے پتہ ہی کی آہندے نے سیانے، یار دی یاری نال ہے، یار دے مالاں نال نہیں۔ میں لکھ برا ہوساں نا، تینوں میں بھرا سدیا، تے او تیری بہن ہے تے میری بہن۔ اج تے میں ڈر نہ لاہ سٹاں۔ او کیویں؟ میں اپنی جیہڑی سر دی پگڑی ہے نا، اوہدا دوپٹہ بنا سٹاں۔ قسم خدا دی، دل خوش کر دتا۔ بھرا ہوون، بیلی ہوون، تیرے ورگے ہوون۔ چلو ٹھیک، ہن انج کر۔ ہاں۔ ہن آ پہلے میرے گھر۔ گھر تیرے جاندے ہیں۔ میرا دل ہے پہلے ادھوں ہو لئیے۔ چلو ٹھیک ہے، ٹور۔ ہاں۔ تینوں میں آکھیا نا میں آونے۔ تیری اینی جرأت کہ توں میرے گھر اتنے بندے لے کے۔ بھائی! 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 اج کر لے دل دیاں تسلیاں پوریاں۔ چل بھراوا۔ نیتاں صاف ہوون نا، بھاویں بندہ کسے حال دے جاوے، راتی جاوے، گل تے ساری۔ نہیں، میرا بھرا ہے، مینوں تے پتہ۔ چندا۔ چندا۔ کی ہویا؟ کی ہویا؟ چندا، کی ہویا مینوں؟ کی ہویا ہے؟ کی بنیا؟ کی ہویا؟ کی بنیا؟ عزت لٹی میری نال بندے۔ واجد، اس دا بدلہ میں لے کے رہنا۔ میں جس ویلے تک بدلہ نہ لیا، میں اس ویلے تک کھلونا کوئی نہ۔ میں تیرا بھرا، میں بدلہ لیساں۔ توں پریشان نہ ہو۔ اس تیرے نال نہیں، میرے نال۔ اتنی جرأت کہ ایتھے ساڈے گھر آیا۔ چل آ۔ اوئے، بے غیرت۔ واجد، اس میری بہن دی عزت لٹی ہے، میں اس دی لٹ کے رہنی۔ عزتاں ساریاں دیاں ساجھیاں ہوندیاں نے۔ واجد۔ بے غیرتا۔ مرداں نال لڑیندا، سوانیاں نال نہیں لڑیندا۔ چل آ، اتنی ہمت ہے تے اوہدا سر لینے آں۔ کیندا؟ میں تینوں آکھیا نہیں، چل میرے اگے لگ۔ چوہان صاحب۔ جی، جی۔ تہاڈے کولوں پتہ کس واسطے اسی آئے آں؟ ہاں جی۔ اسی آئے آں بھئی توں اے میرا ڈیرے دار بندہ ہے تے ستھی بندہ ہے۔ ملک دیاں 60 توں بننا ہے۔ ہاں جی۔ تے انہاں بندے جیہڑے نے تھانے جاندے پئے آن۔ مینوں او سید زادے دا حیا آہی۔ نہیں تاں مینوں جے اس چار دیواری دا نہیں نا حیا کیتا، مینوں اے نہ کدھ اچی نہ گیٹ اچا۔ بھائی جان، میں انہاں بندیاں نوں وڑ کے تیرے کول لے کے آیا۔ اچھا۔ ایہہ تھانے جاندے پئے آن۔ ہن او بندے قتل ہوندے آن۔ جنہاں میں اتھے نہ لے آواں مار کے۔ اچھا۔ تیرے بھرا انہاں دے نال ظلم دی اخیر کر چھڈی ہے۔ حد درجے دا ظلم کیتا سی۔ تے اسی تیرے کول ہن اس واسطے آئے ہاں۔ ہاں جی۔ بھائی، ایہہ ہن توں فیصلہ کر، تے توں جو سٹھی بندہ ہے، بھائی توں کیہو جیہا فیصلہ کریندا ہے، او ویہنے اسی۔ توں بڑا سوہنا کم کیتا تے دیوانا، تیریاں میں گلاں سنیاں ہوئیاں ہن، توں عزتاں دا محافظ آں تے عزتاں دا لٹیرا بنیا۔ چیز انج ہے نا، جیہڑے ہوندے نا نکے، ایہہ بے وقوف ہوندے۔ لیکن میری عزت بنی ہوئی آ اس جوں دے وچ بڑی ڈھیر ساری۔ پر میں پچھدا اوہدے کولوں بئی کی اس کیتا یا کی نہیں کیتا۔ اسی جھوٹ پئے بولدے ہاں؟ نہیں، تسی سچے ہو، میں تہانوں جھوٹے نہیں پیا۔ جیہڑی اے سارا ملک آیا بیٹھا، ایہہ تاں نہیں تساں ایویں ول کے لے آندا، کوئی گل ہے تاں تاں۔ پتہ تہانوں لگ جاوے، جیویں تیرے شوہر کیتا انجے اسی کریا تاں۔ اوئے اچھو! کی کڑکار گتے؟ اور آویں نا۔ او لمحہ توں وے نا۔ جی۔ جیہڑی گل آ بندہ کردا پیا، ایہہ سچی ہے؟ بالکل ٹھیک ہے جی۔ او بے غیرتا، میرا ناں اوئے، بھائی جی، گل نہیں ہوندی پئی۔ صبر کر۔ میرا ناں ایوب ہے۔ تے ڈھیر غیرت میرے تے، بہہ جا۔ بہہ جا تھلے۔ میرا ناں ایوب چوہان ہے۔ اس پوری دھرتی دے اُتے، اس پورے سندھ دے وچ نا میری ڈھیر ساری عزت ہے۔ نہیں سمجھ آ رہی؟ جدوں دے فیصلے ہوندے نا، او میرے کول آندے نے تے انہاں نوں میں سارے سن کے او جو فیصلہ میں چا کراں، او چپ کر کے وگ جاندے۔ تے توں کنجرا میرے نال کی کیتا؟ میری عزت دا توں کی سوچیا؟ ہن انج کر، تیرے ہن میرے ککھ اتھوں رہندے نے، جے اگر توں اسے چھویر نال توں شادی کر، میں منت انہاں نوں وی کر لیساں، جیہڑی پرے آئی بیٹھی انہاں نوں میں منت کر لیساں۔ تے ہن میرے جیہڑے نا عزت، ایہہ ہن تیرے ہتھ وچ ہے۔ تے ویکھ لا، توں اپنا کیتی اخیر ہے ظلم والی، انج نہیں کریندا۔ کیا بات ہے تیری ایوب چوہان، ایڈا وڈا ناں تے انہاں ٹٹو ٹائریاں توں توں ڈریا بیٹھا۔ بکواس بند کر۔ چپ۔ میرے ڈیرے تے آ کے تے میرے نے تیرا ڈیرا میں کچا اگ لا دیساں۔ اگ لا دیساں۔ ڈیرے والا۔ اس دا منہ نہ تاں میں پچھاں۔ یوسف، ایک منٹ، ایک منٹ، بہت۔ ہن میرا پتر انج کر، میری عزت بچدی اس دے وچ۔ بھائی توں اسے چھویر نال شادی کر تے اونوں اپنے گھر دی اسی عزت بنائیے، تاں میری عزت ہے، نہیں تاں جے میں بج لا دیواں نا عزت نوں، او میں عزت نہیں وسا سکدا، تے نہ میں وساونی ہے۔ میرا پتر انج کر، ہن اے پورے اس ایریا دے وچ اے عزت میرے تیرے پیراں دے وچ ہے۔ پنج وی رکھ چھڈے تے مینوں اس عزت دی تیری لوڑ کوئی نہیں، تے نہ میں انہاں توں کوئی ڈردا۔ کی کروں؟ چھڈ اینوں۔ اچھو! مینوں وسیم تہاڈی عزت سب توں پہلے ہے، لیکن اس عزت تے میں توں برداشت نہیں ہویا، میں اپنا بھرا مار دتا تے انصاف کیتا ہے۔ ٹھیک ہے۔